محمد رسول اللہ بھی کسے مردے دی قبر تے وانج کے سڑ چا مارا تا میری بھی پکار سنن دی طاقت نہیں رکھدا. اللہ کریم نے مردیاں دا قانون قرآن دے اندر ذکر فرمایا ہے جدے اتے موت والا اللہ کریم فیصلہ فرما لیندا ہے. اللہ کریم اس قانون نو ذکر کر دے یاد ہے اللہ یتوفى الانفس حین موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى. اللہ دا قانون ہے جدے اتے اللہ کریم نیند والا فیصلہ کر دے اینو بھی موت آکھیا ویندا ہے. جدے اتے اللہ نیند والا فیصلہ کر دے جدا سویرے اٹھ دے اللہ کریم اودیاں روحاں نو واپس کر چھڑیندا ہے. مگر جدے اتے اللہ موت والا فیصلہ کریندا ہے اللہ کریم قانون ذکر فرماندا ہے فیمسک التی قضا علیہا الموت. جدے اتے اللہ موت والا فیصلہ فرما لیندا ہے جدے اتے اللہ قضا دا فیصلہ فرما لیندا ہے اللہ کریم اپنے کول اودیاں روحاں نو روک لیندا ہے. بدنیک روحاں نو جہنم دے اندر سٹدا ہے تے نیک روحاں نو جنت دے اندر داخل فرما دیندا ہے. اللہ کریم فرماندے واپس جسماں دے اندر روحاں نو میں کدوں داخل کرنا ہے وَيُرْسِلُ الْأُخْرَى إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى. واپس دنیا دے اندر میں روحانو قیامت والے دن داخل کرنا ہے. جدا قیامت والے دن داخل کرنا ہے ادو سارے نے اٹھی وجنا ہے سارے ٹر پونے اللہ دے دربار دے اندر. جڑے نیک ہونے جڑے آکھدے ہونے اللہ دنیا دے اندر تو ہی پتر دیون والا ہے کیونکہ اللہ دے قرآن دا فیصلہ ہے. اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان مبارک دے نال اعلان فرما کے آگے قل اقول لكم عندي خزائن اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان مبارک دے نال اعلان فرمایا او کائنات والو میں محمد کو بھی اللہ دے خزانے کوئی نہیں. کیڑے خزانے پتر دیون والے خزانے دیاں دیون والے خزانے مال و متاع والے خزانے میں محمد رسول اللہ